تو فرید دی چوکھٹ چمی اسا ایویں راضی ہو گئے اسا تے راضی ہو جانے ہم منٹا سکنٹے چ ہن بھی جے راضی کرنا ہی پٹرول 500 روپے لیٹر کر پواواں گے گیس بند کر دے اسا چپ ہیں سڑکاں جڑیاں بن رہی ہیں بلڈوزر روک دے اسا چپ ہیں ہر روز ہر ویلے واش روم سے ہیلی کاپٹر تے چڑھ کے جا اسا چپ ہیں نجائز تجاوزات تے تھڑیاں دی بجائے سارے مکان بھی ڈھا دے چپ ہیں لیکن حضور دی عزت دے معاملے چھیک ایک سادہ حساب لواں گے یہ معاملہ بڑا حساس ہے اسا عدالت عالیہ نو ریکویسٹ کرنے آ دیکھو اپینین ججاں بیچارے نے ججمنٹ کیسی غریب ججمنٹ اپنے عہدے دا لحاظ کرو تانوں ذرا نہیں حیا اسٹیٹمنٹ ججمنٹ دیون لگیا مینوں تے اودوں شرمندگی ہوندی ہے جدوں میں ججاں دی ججمنٹ پڑھنا حوالہ ہوندا خلیل جبران دا شرم تو سر جھک جاندا جدوں حوالہ ہوندا انڈیا تے لالی ووڈ تے بالی ووڈ دے فلم دا ڈائلاگ ڈب کے مر جائیے اوے حوالہ دین لگیا عمر فاروق دا نام تانوں کی آندا ہے حوالہ دین لگیا عثمان غنی دی سخاوت کی آندی ہے حوالہ دین لگیا صدیق اکبر دی جان ساری کی آکھ دیجے ایڈی عظیم لوگ تواڈے دامن چھومن تواڈے نال تے کروڑ درجے ہو مہاتما گاندھی چنگائی جنہیں اپنے لوگاں نو آکھیا میں تانوں مورتیاں تے بتاں دی گل کیویں کراں انہاں نو فالو کرو اسا تے او بد نصیب ہے لیکن ہن کیونکہ سٹیٹ حکومت قائم کر لئیے ہن میں تانوں دسنا فالو کینوں کرو کون نے جنہوں فالو کرو simplicity is not the monopoly of Congress I am not going to mention the names of Rama and Krishna they were not historical personalities I am compelled to mention the names of Abu Bakr and Umar میں کیویں تانوں آکھاں ہندوستان دی دھرتی والے ہو کہ انہاں راما تے کرشنا نو فالو کرو مہاتما گاندھی کہہ رہے جے فالو کرنا جے کامیابی کامرانی دیا سرحداں عبور کرنی ہے جے محمد پاک دے دو شاگرداں نو سامنے رکھو ابو بکر تے عمر نو اسا ایو مطالبہ کرنے ہاں اسا نے اچھا جج صاحبان نے کیا کہ اے آسیہ مسیح کیس دے بارے انہاں کہ جناب اے مثل چیوے کہ جدو اعتراف جرم کیتا بندہ 300 آئی کہ 500 آئی نہ 300 آئی نہ 500 آئی کیونکہ مکان ایڈا چھوٹا ہوتے انہیں بندے آئی نہیں سکتے لہذا سزا موت کی بری ایسا کہ کیا بات ہے ایک جڑا پروگرام کیتا ہے میزبان بھی بیٹھے نے قاری صاحب بھی بیٹھے نے پیر صاحب بھی بیٹھے نے انہوں آکھو ایک منٹ کھڑے ہو کے طرح تھوڑا جائزہ لا کے بندے آکھیں گی تھوڑی دیر میں نظر مار کے آکھیں گی بندہ 200 ہے شاہ صاحب آکھیں گے 200 ہے علامہ صاحب آکھیں گے 150 ہے مفتی طارق صاحب آکھیں گے 125 ہے تسی آکھو گے تقریباً 100 ہے کوئی آکھے گا 250 ہے حالانکہ سارے دیکھ رہے ہو معاملہ 100 125 150 دا نہیں معاملہ ایوے کہ بندے ہیں کہ نہیں ہیں جج صاحبان معاملہ یہ نہیں ہے کہ بندہ 100 سی کہ 125 سی 500 سی معاملہ ایوے کہ اجتماع ہویا کہ نہیں ہویا اجتماع منعقد ہوئے لوگ آئے نے لیکن میرے نبی دے پیارے غلاموں اعتراف جرم ول بھی دیکھو ہاں اگر ساڈے جج صاحبان نے کہ اے بے گناہ ہے تو ٹھیک ہے لیکن اگلی گل بھی سنو اس تو پہلے جلدی تساں ایک فیصلہ کیتا ہو جائے ذوالفقار بھٹو دا ہن تک تسی آندے ہو جوڈیشل مرڈر ہے اپنے بندیاں دے فیصلے تے شرمندہ ہو تساں آندے ہو جوڈیشل مرڈر ہن تک آکھدے ہو کہ نہیں ہن تک تساں آندے ہو کہ جسٹس قیوم جیسے لوگاں نے حکمراناں دے اشاریاں تے فیصلے دتے کہ نہیں بولو ہوئے نے کہ نہیں تساں ہن تک آکھدے ہو کہ جسٹس افتخار چودھری نے لوگاں دے آکھن تے فیصلے دیتے اساں ایو نے ذرا نظر ثانی کرو جلدی میں کرو ہاں ایک صورت ہے تساں اے پٹیشن کی جدو دائر ہوئے آج خود مہربانی کرو پہلی بات ہے کہ جسٹس کھوسا صاحب نو کڈو کیونکہ اے ہو جیا بغیرت جج سانو قبول ہی نہیں جڑا آلریڈی اس کیس نال ریلیٹڈ غازی ممتاز صاحب دا فیصلہ کر چکے ہیں یہ ویسے بھی اصول ہوندا ہے جوڈیشلی دا جڑا جج متنازع ہوئے از خود دے وچ غیرت ہوئے تے او فیصلے تو الگ ہو جاندا ہے اونوں چاہیدا الگ ہوندا
جج ہور پائے جاندے وکیل نو چاہیے سی اے درخواست دائر کر کے انہوں بینچ تو الگ کر دے اگلی گلے میں بطور عدالتی معاملے مفتی منیب الرحمان نو نال لو دیوبند چو تقی عثمانی صاحب نو نال لو ایک آل حدیث تے ایک شیعہ چوٹی دا عالم قانون تے نظر رکھن والے نو نال لو انہاں نو بطور عدالتی معامل نال بٹھا کے انہاں کولو اسلامی ماہرانہ رائے لے کے فیصلہ کرو اساں رد ہی نہیں کران گے راستے نہیں ہو کیونکہ اساں نے جلدی نہ کرو لیکن اگر تسا جلدی کیتی تو یاد رکھنا اسا ایو آکھاں گے جتھے آسیہ ملونہ دا حشر تے نشر ہوئے اللہ توڑا بھی اتھے کرے کہ اللہ کرے قیامت دے دن جتھے غازی ممتاز حسین ہوئے محمد عربی دے نوکر بھی اتھے ہوں سانو اس ملک دیا سرحدہ نال پیار تے سانو اس ملک نال اللہ دی عزت و آبرو دی قسمیں بہت محبت عقیدت ہے اسانے اس ملک نو دات نہ لو توڑے تو پہلے بھی حکمرانن توڑے تو بعد بھی کئیانے آنا ہے لیکن نبی دے غلام و امتحان اس ویلے حضور دی امت دے لوگاں دا ہے توڑا میرا امتحان ہے او دا حل کی ہے حل ہی گوئے میں پھر دست بستہ عرض کرانگا دیوبندی وہابی سنی شیعہ اگر سلمان رشدی بکواس کرے تے کٹھے جلوس کٹ دے ہو اگر تسلیمہ نسرین جیسی گھٹیا عورت بکواس کرے تے کٹھے جلوس کٹ دے ہو اگر اس دھرتی دے اتے ریمن ڈیوس دی بے حیائی ہوئے تے کٹھے گھوندے ہو اگر اس دھرتی دے اتے اگر کوئی جناب امریکہ دا پادری ہوئے او بغیر کی کرے تے او دے بارے کٹھے گھوندے ہو اگر عامر چیمہ تے اکٹھے گھو سکدے ہو غازی ممتاز صاحب دے جنازے وچ اکٹھے ہو سکدے ہو اور اس تو پہلے کہ بدکار عورت باغر چلی جاوے آؤ سارے اکٹھے ہو کے اس ربیع الاول دی باران اس محبت نال جلوس نکالیے تاکہ لنڈے دے انگریزاں تو لے کے عالم کفر دے ایجنٹا تک پتہ چل جاوے انہاں لوگاں دی عبادتاں دے نشان وکھرے نے ہاتھ بنن دا طریقہ وکھرا ہے ٹوپیاں تے امامیاں دے رنگ وکھرے نے انہاں دی آمین اچھی تے ہولی بھی ہے انہاں دے نزدیک کل ساتا جائز ناجائز بھی ہے انہاں دے نزدیک نکا درود تے وڈا درود بھی ہے لیکن جدو معاملہ حضور دی عزت داندا ہے یہ سارے اکٹھے ہو کے اپنے آقا دی عزت تے عظمت دی حفاظت لئی انجی میدان اچ نکل دینے جی میں حسین نے مکہ چھوڑے انجی آندے نے جی میں امام علی مقام مدینہ چھوڑے جی میں مسجد نبوی چھوڑی جی میں نانے دے روزے دی سجادگی چھوڑی جی میں صحرائے کربلا وچ علی اکبر کٹایا علی اصغر کٹایا اونو محمد کٹائے بچے کٹائے جی میں سب کچھ کٹا کے ہی کو گل کیتی ہے ثواب 1 لکھ دا بھی نظر سی 50,000 دا بھی روزہ رسول دی سجادگی بھی سی لیکن پتہ چلیا یزید کتا میرے نانے دی ختم نبوت تے عزت و آبرو تے حملہ پہ کر دائے میں قیامت تک دے شیعہ سنی وہابی دیوبندی مولوی پیرا نات خانہ نو پیغام دے کے چلیا جدو کوئی کتا میرے نانے دی عزت تے حملہ کرے مدینے دا ثواب مد نظر نہ رکھنا روزہ رسول دی سجادگی مد نظر نہ رکھنا درباراں دی گدی نشینی سامنے نہ رکھنا شاگرداں دا ہجوم تے مریداں دا لشکر سامنے نہ رکھنا جوان بچے ہر شے لے کے میدان عمل وچ اتر کے ہر شے کٹا کے ہکو نعرہ لانا جڑا میں پیغام دے کے چلیا ہم آئے یہاں تمہارے لیے اٹھیں بھی وہاں تمہارے لیے زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا بنے دو جگہ تمہارے لیے ایک ہی اسلوب قرآن دا او صوفیو او سجدہ گزارو او تہجد گزارو او شب زندہ دارو اپنیاں نمازاں تے امامیاں تے جبیاں تے زہد و تقوی تے اپنی سخاوت تے ناز کرن والی ہو قرآن دا اصول اسلوب ویکھو قرآن دا
ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، اساں تے مصطفیٰ نو شاہد بنایا، مبشر بنایا، نذیر بنایا، ان ساری چیزاں دے کے پھر رکھیا وتعزروا وتوقروا، مصطفیٰ دی عزت آبرو نال اج جڑ جاؤ، ہر شے حد وچ رکھو، جدو نبی دی عزت دا معاملہ آوے حد کراس کر جایا کرو، جان دی بازی ہار جاوے جانی ہوئے تے ہار جاؤ، طاقت قوت قربان کرنی پوے تے طاقت لٹا دیا کرو، قوت لٹا دیا کرو، کیونکہ ہر حد کراس کرنی ہے مصطفیٰ دی عزت و تعظیم و توقیر دے ہوتے، جدو ہر حد کراس کرو گے وَسَبِّحُوا بُكْرَةً وَأَصِيلًا، ادو سجدے دی چش بھی چاہو گے، ادو رکوع دی لذت بھی پاؤ گے، ادو تشہد تے قادے دی لذت تو آشنا بھی ہوو گے، ہر جوانی جان قوت مال ہر شے کراس کر دو، تاریخ تو اڈی ہے کہ ماں چھوٹے چھوٹے بچے لے کے آندی ہے، آکاش شوہر فلاں جنگ چ ماریا گیا، یہ نکے بچے ان تواڈے قدماں تے رکھ کے چلیاں، حضور تلوار بھی پھڑن گے، یہ تلوار نہیں دیو گے، اگر کوئی درندہ تو انہوں نشانہ بناوے گا، انہاں دی تربیت کیتی ہے تواڈے اگے کھڑے ہو کے تیر سینے وچ جذب کرن گے، انہاں دی تربیت کیتی ہے ایسے مجاہد نے لڑدیاں لڑدیاں بازو اگر کٹے گا، لٹکدا ہوے گا پیر تلے جھٹکا دے کے جدا کر کے دے نبی دے دشمن تو دور نہ کر، اے او تربیت تے او فکر ہر شے قوت طاقت جان تے جوانی آمنہ دے لال تو قربان کرن دا جذبہ لے کے جدو میدان چ اتردا ہے، پھر اڈیالہ جیل دا ممتاز ہوئے، جرمنی دے سینے دا عامر ہوئے، میاں والی جیل دا علم الدین ہوئے، او کھڑا ہو کے نعرہ مستانہ لا کے کیا کھرے آندہ ہے، آندہ ہے حق کے لیے جان دینے کی جو رسم چلی ہے، اس رسم کا بانی تو حسین بن علی ہے، حق کے لیے جان دینے کی جو رسم چلی ہے، اس رسم کا بانی تو حسین بن علی ہے، یہ نام یزیدوں سے کبھی مٹ نہیں سکتا، یہ وقت کے اوراق پہ ایک حرف جلی ہے، اس رسم کا بانی تو اسا اے نہیں آکھ دے کہ لبیکیے بنو، لیکن اے بھی نہیں آکھ دے کہ بلیکیے بنو، انج بن جاؤ کہ ہر شے حضور دی عزت آبرو تے لٹان والے بنو، مولویاں نو سامنے نہ رکھو، اے دیکھو گل کی دی کر رہے ہیں، جیڑا حضور دی عزت آبرو دی گل کرے، کیونکہ اس ویلے ماحول بہت حساس مرحلے وچ داخل ہو چکے ہیں، تساں سمجھ چکے ہو عالم کفر اکٹھا ہو گئے، برمچ مارے تے مسلماناں نو، کشمیر وچ مارے تے مسلماناں نو، فلسطین وچ مارے مسلماناں نو، عراق وچ مارے مسلماناں نو، افغان وچ مارے مسلماناں نو، او پورا عالم کفر اکٹھا ہو کے تانوں مار رہے ہیں، تے تساں مرن لگی اکٹھے ہو جائے، طریقہ کار تے اختلاف کرو، اگر کوئی جھنڈی لا رہا ہے تو جھنڈی لان دی اگر تو توفیق نہیں کوئی حرج نہیں، اگر کوئی 12 نو کر رہا ہے کسی نے طریقہ کار تے اختلاف ہے کہ 12 نہیں ہے کہ تسی 13 14 19 21 کوئی تاریخ میں جلوس کڈو تاکہ عالم کفر نو پتہ لگے کہ تساں بھی حضور دے نام تے کٹ مرن والے ہو، دیکھو نا خوشی ہوندی ہے، اگر ربوہ اندر ساڑھے دیوبندی دوست جلوس کٹ دینے 12 ربیع الاول اساں نے ربوہ کیوں کٹ دیو، آکے اساں انہوں نے ساڑھے میں قادیانی ہیں کہ اساں کے سارے ملک کے ساڑھو، ہولی ہولی بول یہ سارے رل کے ساڑھی میں ساڑھے نال آ جاؤ، تو سب لگ پاؤ تو پچھو لگا گے، ہاں جدو اساں جلوس کٹیے تو سانو کچھ نہ آکھو، جدو تساں کڈو گے ہار بھی پواواں گے، بریانی بھی کھلاواں گے، ٹکر بھی پیش کران گے، نعرے بھی لاواں گے، کیوں نبی جو ساڈا ہے، رل کے نعرے لائیے، امت کدو جڑے گی، امت کدو اکٹھی ہوے گی، اگر ٹرمپ دے آمن دیتے سعودیہ دا جھنڈا تے امریکہ دا نال کھمبیاں تے لگ سکدا ہے تے میلاد دے آمن تے کملی والے دا جھنڈا بھی کھمبے تے لگ گیا تے کیڑا کوئی چھڈے کوئی الیکشن دے موقع دے اگر ایک دیوار نال 50 اشتہار ایم پی ایم این اے دے لگ گئے نے تے کچھ نہیں ہویا تے میلاد دے ایک اشتہار تیری دیوار نال لگ گیا تے کملے دیوار تھوڑی ڈگ رہی ہے،
انج تے نہ کرو. اگر مولویاں دا ججاں دا وکیلاں دا کساناں دا نرساں دا ماسٹراں دا جلوس نکلدیاں ویکھو تے چپ رہو تے حضور دی عزت دے جلوس تے بھی چپ کر جایا کرو. گل تے حضور دی عظمت دی پئی ہوندی ہے نا. تھوڑا جہا قلب نو وسعت تے دیو. تواڈے اس کم دی وجہ نال عالم کفر جڑا ہے او ہسدا ہے مسکراندا ہے تے لنڈے دے انگریز نو خوش نہ کرو. اکٹھے ہو کے آؤ رسول اللہ دی عزت آبرو تے انہاں نو دسیے مسیتاں الگ الگ ہیں نے مدرسے الگ ہیں نے امامے ٹوپیاں الگ الگ ہیں نے حضور الگ نہیں ہے. کعبہ الگ نہیں قرآن الگ نہیں رب الگ نہیں. سارے اکٹھے ہو اس وسیع القلبی دا مظاہرہ کرو کیونکہ حکومت بھی مجبور ہے کیونکہ او دا تخت بڑا کمزور ہے. انہوں بھی سہارے دی لوڑ ہے لیکن انہوں سہارا لبنا پہنے تے سانو لبیا ہوئے انہوں لبنا. انہوں کرسی دی پریشانی ہے بے کرسی کو کھچنا لوے لیکن پھر بھی کھچے جانی ہے. لیکن ساڑھے کل ممبر ہے نا دا پیو بھی نہیں کھچ سکتے کیونکہ ساڑھے کل سرکار دا ممبر ہے. اسا جی میں پہلے سے ہونی ہون جائے نا سانو وزارتہ نا مشاورت سانو چسکا ہی کوئی نہیں سانو لوڑ ہی کوئی نہیں. اسا صرف یہ دسنا سی کہ اسے الحمدللہ محبت تے اظہار نال تو دعوت فکر دے رہے ہیں. عالم کفر نو ہساؤ نہیں انہوں رواؤ. کفر راضی نہیں ہوندہ. یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليہود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض. سینٹ تے اسمبلیاں وچ مولوی دیندار بیٹھے ہوئے دی ذمہ داری ہے اس بدکار لنڈے دی انگریز عورت دا جواب دینا. ساڈا انہا حق ساڈے کول نہیں چھین سکدے کوئی. اگر تساں ٹیبل ٹاپ تے بیٹھ کے چینل دے اوتے نواز عمران زرداری دی توہین کرن تے تھپڑ مارو تے دھکے مارو تے دوجے نو گال بندہ کڈو گلاس منہ تے مارو ساڈے کول انہا حق نہ چھینو کہ اساں حضور دی عزت دے بارے چ روک لئیے. یہ تو تسی نہیں چھین سکتے. اجے تے تواڈیاں کباواں نہیں نوچیاں اجے تواڈے گریبان نہیں پکڑے. لیکن اگر معاملہ انج ہوئے گا تے کودی وجہ ہے کہ جدو اگر اے خدا نخواستہ حضور دی دشمن بار گئی حضور دی دشمن بار گئی رانا ساڈا بھی ککھ نہیں رکھنا تواڈا بھی اساں ککھ نہیں. یہ معاملہ ذہن وچ رکھنا کیونکہ پھر ساڈے کول کوئی چیز دی توقع نہ رکھنا. جدو حضور دی عزت تے عظمت دے بارے وچ اساں کچھ نہ کر سکے تے پھر ساڈے جین دا فائدہ کوئی نہیں. اساں زندگی دا چار نہیں پانا پھر ساڈا مر جانا تباہ ہو جانا ضروری ہے. اس واسطے صرف یہی وجہ ہے. میں اج پھر آکھاں گا اپنی حکومتی اداریاں نو سن لو. اج اس بے حیا عورت دی بیٹی گئی ہے جنہیں اتھے جا کے آکھے پاکستان وچ ظلم ہوندا اقلیتاں تے سٹیٹ دی بدنامی. ہن کتھے گئی جے ماں جدو انہیں کہا میری ماں تے منہ دے انہیں تھکیا. ہن کتھے گئی جے تواڈی ثقافت تے تواڈی تہذیب. انہیں کہا میری ماں نو گھسیٹ کے لے آئے. یہ گلاں ساریاں مثل کوئی بھی نہیں لکھی سارے جھوٹ بولے. جدو اے بدکار جائے گی انہیں سب تو پہلے اسلام تے ہرزہ سرائی کرنی ہے. حضور دی توہین کرے گی عدلیہ دی توہین کرے گی فوج دی توہین کرے گی ملک دی توہین کرے گی کیونکہ وہ انہوں ہی چک دینے جیڑا دین تے بھونکے. وہ ملالہ جیسی کمینی ہوئے تاں وہ سلمان تسیر جیا کمینہ ہوئے تاں سلمان رشدی جیا بے حیا ہوئے تاں وہ اے ہو جی ملونہ ہوئے تاں. لیکن اسی آکھنے اس تو پہلے کہ سٹیٹ دے ذمہ دار انہاں معاملات کے بے کے ہاتھ ملن دی کوشش کرن اس تو پہلے تھوڑا جے انصاف دے تقاضے پورے کیتے جان. اس ملک دیاں سرحداں نال سانو پیار ہے. آؤ اس عقیدت تے محبت نال جیویں جھنڈیاں تے جھنڈے تے جیویں ماحول کر دیو سیلیبریشن دا ایک اور سونا طریقہ بھی سن لو تاکہ اسی اپنے نسلاں دا ایمان تے ایمان بچائیے. کوشش کرو جنہوں اللہ نے توفیق بخشی ہے اپنے بچیاں دی ڈیوٹی لاوے کہ 12 ربیع الاول تک 1 لاکھ مرتبہ درود پڑھو. اللہ توفیق دیتی انہوں نے شاپنگ کراؤ انہوں دی مرضی نہیں. بچے نے کوئی ڈیمانڈ کی تو انہوں کو تیری ڈیمانڈ پوری ہوئے گی میری ڈیمانڈ 1 لاکھ مرتبہ سرکار سے درود پڑھ تاکہ ساڑھے بچے بڑے ہو کے آخر ایسا نہیں کیوں نے درود پڑھ دے آیا. اللہ توفیق دیتی ہے 12 ربیع الاول نو بیٹی ماں بہن پھپھی چاچی خالہ پڑوسیاں چوں جنی توفیق دیتی ہے کہ چادر انہاں بیٹیاں ماواں دے سر تے رکھ تاکہ دنیا نو پتہ لگے 12 ربیع الاول او دن نے جدوں ماواں دے سر کجے جاندے. اللہ توفیق دیتی ہے پڑوسیاں وچ غریب یتیم مسکین بالا نو کپڑے سوٹ لے کے دے نال انہاں نو توفیق ہوے اللہ دی بارگاہ وچ سلائی بھی دے تاکہ جدو چٹے کپڑے پا کے غریب دا بال آوے کہ اج دے دن سرکار آئے نے تے اللہ دے محبوب دے صدقے مینوں کپڑے نصیب ہوئے. کوشش کرو اللہ نے توفیق دیتی ہے ربیع الاول دی صبح دی نماز تو بعد سارے گھر والے اٹھا کے بٹھاؤ انہوں کو درود شریف پڑھو
جلوس تو پہلے کوشش کرو 12,000 مرتبہ ایک بندہ درود پیش کرے، ختم پڑھ کے شرینی مٹھائی لنگر تقسیم کرو، تاکہ سرکار نو آکے حضور اسا اج دے دن تواڈی بارگاہ وچ ایک بندے نے 12,000 مرتبہ درود پیش کیا ہے۔ جدو اس انداز نال سیلیبریٹ کرانگے او دی برکات بھی ساڈے گھراں وچ آون گیاں، رحمتاں دا نزول بھی ہوے گا۔ جڑاں دے لڑائی جھگڑے فساد نہیں مٹدا، فساد لڑائی جھگڑے سب کچھ انج مٹے گا جویں فضل الرحمان وچ غیرت مکی ہے تے برکتاں ہون گیاں۔ اللہ تانوں سلامت رکھے، عزت آبرو نصیب فرمائے۔ اگر کوئی گل میری چنگی نہ لگی ہوے معذرت خواہاں، اگر حکمراناں دی وجہ نال کسے بندے نو پریشانی ہوئی ہوے اللہ دی پریشانی وچ اضافہ فرماوے، اگر حکمرانہ دی وجہ نال کسی نو تکلیف ہوئی ہو اللہ تکلیف وچ برکت نصیب فرماوے۔ اللہ سلامت رکھے۔